الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قُلِ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله قُلِ الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين لائقِ صد عزت و احترام زینتِ بسندِ صدارت میرے طریقت شیخِ شریعت منبعِ علم و حکمت جناب حضرت علامہ مولانا پیر سید عبدالرزاق شاہ صاحب بخاری زیب آستانہ علیہ کوٹولہ شریف جناب پیر طریقت رابر شریعت پیر سید حیدر علی شاہ صاحب بدز اللہ علی آستانہ علیہ صدر شریف میرے انتہائی واجب الاحترام برادر محترم حضرت علامہ مولانا انوار حسین مقصودی صاحب مقبض اللہ العالی آپ نے اس پروگرام کو انتہائی خلوص محبت عقیدت دنال سجایا آپ کا خوبصورت جامعہ آپ دی شب و روز دی محنت کا منہ بول ثبوت ہے اللہ کریم جتنے نوجوان علماء کرام دین متین کا کم کر رہے ہیں سب بھی کوشش کاوش اپنی بارگاہ ناز اندر قبول و منظور فرمائے سٹیج پہ علماء کرام مشائخ عظام نعت خوانان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کثیر تعداد اندر تشریف فرمانے اور وقت دامن اچ گنجائش انتہائی کم ہے کہ میں سب حضرات نہ لے کے بہرحال حضرات میں ابتدائی طور پر ایک چیز عرض کراں علامہ انوار صاحب کا جامعہ بہت بہت ایتھے آن کا اتفاق ہویا علامہ صاحب کی ذات کے متعلق میں دو کلمے اپنے طور پہ اپنی عقیدت نال محبت کی وجہ نال عرض کراں کہ آپ کا زمانہ طالب علم بھی میں اپنی انہاں گناہگار اکھیں نال دیکھے ہے اور اس زمانے دے اندر انہ تو زیادہ لائق فائق انہ تو زیادہ بہتر بولن والے اور انہ تو زیادہ تنو من طلباء انہ دے ہم مکتب سن انہ دے کلاس فیلو سن ہم جماعت سن لیکن اے مالک و مولا دی اپنی شان ہے کہ اسی دیکھے ہیں کہ بہت زیادہ محنت کرن والا اور کتاباں والے پاسے توجہ دین والا بعض اوقات ناکام ہو جاندا ہے لیکن اپنے استاد اور اپنے شیخ دا ادب کرن والا زندگی دے کسے میدان دے اندر کامیاب نہیں ہوندا اے منہ بولتا ثبوت ہے علامہ صاحب دی ذات اکبر الابادی دا ایک شعر ہے کہ واہ واہ شاباش لڑکے واہ واہ تو جوان مردوں پہ بازی لے گئے تو انہاں دے ہم مطلب جو کہ میں دیکھے نے ساڑھے تو جو بہت سینئر نے اج اندازہ ہویا ہے کہ یقینی طور پہ مقام علم دی وجہ نال نہیں ملتا مقام اپنے استاد اور اپنے شیخ دی عقیدت و محبت و ادب دے نال ملتا ایک آیت کریمہ میں تبرکن تلاوت کرن کا شرف حاصل کیتا ہے آپ احباب انتہائی مصروف دنوں
جنہاں دے اندر بھی جناب اپنی مصروفیات نو چھڑ کے اس محفل پاک نو رونق بخشی ہے، یقیناً تھوڑا آنا مالک و مولا دی بارگاہ دے اندر قبول ہوئے گا، اور جتنی عظیم شخصیات تشریف فرمان ہیں، میں ایک انتہائی ادنا طالب علم ہاں، ساڈی سرائیکی چ کہندے نے کہ ملنا ڈٹھیاں فارسیاں بھول وین گیاں، تو یہ بھی ہے کہ حضرات تشریف فرمان ہیں انہاں دی موجودگی جناب چیز دا بولنا، اور بالخصوص حضور پیر سید عبدالرزاق شاہ صاحب مقدس اللہ العالی کہ علم اور تصوف دے جناب اس دور دے بادشاہ آکھاں گا میں، تو یقیناً یہ مبالغہ نہیں ہوئے گا، بہرحال آپ کی موجودگی آپ کے قدموں ہاتھ لیندے ہیں، میں چند معروضات اپنے محدود وقت کے اندر آپ آباب کے گوش گزار کرنے کی کوشش کروں گا۔ اللہ کریم نے ارشاد فرمایا، اے ایمان والے ہو، جدو تسی اپنی جان تے ظلم کرو، جان تے ظلم کرنے کا مطلب یہ ہوتا ہے کہ جدو تسی گناہ کے اندر مبتلا ہو، پھر تھوڑے کول بخشش دے چھٹکارے دے تین وسیلے، ایک جا او کا میرے نبی دی بارگاہ دے اندر جا، فاستغفر اللہ اللہ کریم دی بارگاہ دے اندر مغفرت طلب کرو، واستغفر لهم الرسول تے پھر اللہ دے نبی دی بارگاہ دے اندر بھی اپنی مغفرت طلب کرو اپنے واسطے، لوجد اللہ تواب الرحیم یقینا رحم کرن والا مالک تھوڑی توبہ نو قبول فرما دے، کیونکہ اصلاح امت بھی موضوع شامل ہے گفتگو کے اندر، اور میں بالکل مختصر جہ وقت ہے کیونکہ پروگرام بہت خوبصورت اور بڑے عروج ہے، تو میں نہیں چاہتا کہ پروگرام کا گراف کسی بھی لحاظ نال تھلے آ رہا۔ حضرات انسان دی عقل کہندی ہے کہ دیکھو اللہ کریم خالق ہے، رب ہے، مالک ہے، اور جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ اللہ کریم دی مخلوق نے تے اللہ دی طرفوں بھیجے ہوئے رسول نے، ہونا دین چاہیے ہے کہ بندے کو کوئی گناہ ہو جائے تے انسان اللہ دی بارگاہ چ معافی طلب کرے تے خالق معاف فرما دے، کیوں کہ وہ رازق ہے، وہ مالک ہے، وہ رب ہے، لیکن مالک و مولا نے ارشاد فرمایا جدو تسی گناہ کرو تے میں بھی تھانوں تاں معاف کراں گا، جا او کا جدو میرے میٹھے محمد دی بارگاہ دے اندر جا۔ میرا حلیہ ویکھ کے گھبراؤ نا، ایڈی بھی ماڑی گل کوئی نہیں، انشاءاللہ تھانو خوش کر کے ترانگا، کیونکہ اج کل اعلان ہوندا ہے نا وہ خطیب صاحب آ رہے ہیں، دل جناب خیال ہوندا ہے وہ ماشاءاللہ بڑا سارا امام شریف ہوئے گا، اگے پیچھے خلیفے دی ریل پیل ہوئے گی، جناب مولوی صاحب منبر تے بیٹھن گے تے دکانے پر تمیزی برپا ہو جائے گا، ہن سارے اڑ جاؤ میں آ گیا، تے او جڑا ایک تھوڑے ذہن وچ تصور سی مولوی والا او تے پاس پاس ہو چکا ہے، لیکن نہ تسی میرا جبا پپا دستار ویکھن آئے ہو، تسی آئے ہو سرکار دا ذکر سنن واسطے، تے میں آیا میٹھے محمد دا ذکر سنان واسطے، وقت میرے کول بہت مختصر رہے، تے میں چاہنا ان لگے تاکہ تسی بھی یاد رکھو، تے علامہ خطیب اہل سنت جناب جعفر حسین قریشی صاحب مقدس اللہ العالی آپ بھی تشریف لے آ چکے نے، تاکہ آپ واسطے بھی ماحول بہت زیادہ آسان ہو جائے، گو کہ بڑے خطیب نے لیکن پھر بھی عوام کا رسپانس خطیب واسطے سب سے پہلی چیز ہوتا ہے، سبحان اللہ بولو تو میں اللہ کا قرآن، خالق کائنات نے کلام عزیز قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، ولو انکم اذ ظلموا انفسکم جاؤوک، بے کائنات نے ارشاد فرمایا اے ایمان والے، جدو اپنی جانا تے ظلم کرو، جدو تسی گناہ کر بیٹھو میرے پیارے نبی دی بارگاہ دے اندر جاؤ، لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء علماء مشائخ تشریف فرمانے تے عقل بھی جناب اعلی کہندی ہے کہ جناب جدو گناہ ہو جائے تے میرا مالک علماء فرما دے وے، بندے نو معافی مل جانی چاہی دی ہے، رب کائنات طاقت والا قدرت والا ساری کائنات نو پیدا کرن والا ہونا تے ان چاہیدا ہے جناب، جدو بندے کو گناہ سرزاد ہوئے تھے میرا مالک کو مالا فرماوے جا میرے بندے میں تنو معاف فرمایا ہے، لیکن رب نے اپنے یار دی شان سنی ہے، میرا مالک کو مالا ارشاد فرمان دا ہے جا او کا میرے نبی دی بارگاہ دے اندر جاویں گا تا میں تیرے واسطے مغفرت عطا فرماواں گا، لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دا مقام رب کائنات نے بیان فرما دیتا ہے، میرا مالک کو مالا ارشاد فرمان دا ہے میرے بندے تنو معافی تا ملے گی جدوں میرے میرا محبوب جدوں میرا پیارا مدینے کا تاجدار تیرے واسطے میرے کول
مغفرت دی دعا طلب کرے گا لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علماء عیسیٰ کریمہ دا شان نزول سے بات فرماؤ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا زمانہ ہے جناب ایک منافق تے کی ہوندی ہن منافق تسی جان دے ہو کون ہوندا ہے جدا ظاہر ہو روندا ہے جدا باطن ہو روندا ہے جدا قول ہو روندا ہے جدا فعل ہو روندا ہے جدا کم ہو روندا ہے جدا آکھنا ہو روندا ہے اون منافق کہندے نے تے لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر وی جناب او کا منافق کثیر تعداد دے اندر سن جڑے بظاہر تے آقا دا کلمہ پڑھدے سن لیکن جناب محمد کریم علیہ الصلوۃ والسلام دا ذکر سن لا میرے آقا دا نام لینا وی جناب والا ڈٹھو گوارا نہیں سن کردے ایک منافق تے ایک یہودی دا آپس دے اندر جھگڑا ہویا ہن جناب تے منافق نے ویکھیا جھگڑا ہو گیا اے تے شہر وی مدینہ ہے جے دے اندر کھڑیا تے اے یہودی آکھے گا فیصلہ کراواں گے تے جا کے محمد عربی صلی اللہ تعالی علیہ والہ وسلم کولو کراواں گے آقا کریم دی بارگاہ دے اندر جان تو منافق گھبرایا ہن ذرا غور نال سماعت فرمانا میرے کریم نبی دے غلام او منافق ہوندا اے جڑا میرے کریم دا فرمان ڈٹو تسلیم کرن واسطے تیار نہیں ہوندا مومن او ہوندا اے جدوں آقا اشارہ فرما دیندے نے مومن اپنی جان وارن تو وی تیار ہو جاندا اے سبحان اللہ اچھی بول دیو پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جدوں آپس دے اندر جناب والا جھگڑا ہویا میں آیا تے شان نزول پہ بیان کرنا وا جدوں جھگڑا ہویا تے یہودی کہن لگا ساڈے مذہب دا وڈا عالم قاب بن اشرف بھی بیٹھا ہویا ہے لیکن میرا دل کردا ہے فیصلہ کرائیے تے جناب محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم کو جا کے کرائیے او منافق کہندا ہے رسول تے ساڈا کلمہ تے اسی او دا پڑھنے آ تینوں کیڑی لوڑ ہے جناب کو فیصلہ کراون واسطے جان دی تے او جناب یہودی کہندا ہے او تھلے تے نہیں پتا ساڈا قاب بن اشرف تے وک سکدا ہے لیکن محمد عربی دی زبان نہ بکن والی نہ آپ جھکن والے نے لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام ماتم کرنا چاہیدا ہے ایسے بندے دے ایمان تے جڑا اپنے آپ نو کلمہ گوا کرن والا ہوے جڑا آقا دا کلمہ پڑھن والا ہوے لیکن جے نبی دے فیصلے دی گل آوے جناب دا دل سوچن دے مجبور ہو جائے میرے کریم نبی دے غلام لجپال کریم علیہ الصلوۃ والسلام دی عظیم ذات دی خدمت دے اندر گئے نے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے سنیا ہے جناب اعلی دعاں دا دعاں دی گل سنیے جناب یہودی نے اپنی کیتی ہے منافق نے اپنی کیتی ہے ہن اج کل دی دنیا نو دیکھیے تے تاں وی ایتھے نہیں ہوندا ہے اس دنیا دے اندر جناب اسی اپنی اکھاں نال وڈے وڈے مفتیاں نو وی وکدیا ویکھیا ہے ایتھے وڈے وڈے جناب شیخ وی وک جاندے نے جدو اپنے مرید دی اپنے شاگرد دی گل آندی ہے لیکن میرے کریم نبی نے ویکھیا ایک میرا کلمہ پڑھن والا ہے تے دوجا جناب سیدنا موسی دا کلمہ پڑھن والا ہے لیکن آقا نے جدوں گلاں سنیاں نے میرے سرکار اس فیصلے تے پہنچے نے آپ اس فیصلے تے پہنچے نے یہودی حق تے وی جناب والا منافق جھوٹ پہ بولدا ہے میرے کریم نبی نے یہودی دے حق دے اندر فیصلہ ارشاد فرما دیتا ہے لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علاوہ جدوں اس منافق نے ویکھیا جناب فیصلہ تے میرے خلاف ہو گیا ہے یہودی باہر نکلیا تے کہندا ہے ویکھیا میں تینوں آکھیا سی قاب بن اشرف نے وک جانا ہے انہیں لیکن تیرا نبی کدی وکن والا نہیں ہے اے تے ہوے میری ساری زندگی گزر گئی ہے میں لجپال نو ویکھیا ہے تیرا نبی کدی جھوٹ نہیں بول سکدا سورج مغرب والے پاسوں طلوع ہو سکدا ہے لیکن آمنا دا جایا کدی غلط گل کر سکدا ہی نہیں پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام لجپال کریم علیہ الصلوۃ والسلام دی خدمت چ جدوں باہر نکلے نے ہن تسی جان دیو منافقاں نو آقا دی گل ہضم نہیں ہوندی اے جناب قران وی پڑھدے نے تے ڈٹھو نہیں پڑھدے حلق تو اوتے اوتے پڑھدے نے لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام تائیں سن آقا اشارہ دے کے گئے سن او میرا کلمہ پڑھن والے او شاید تھوڑے دل دے اندر کسے نو چوکھا قران پڑھدے ویکھ کے گمان ہوے اسی تے قران وی کم پڑھنے ساڑے تے مدرسیاں دے اندر تعداد وی کم نے اسی تے انہاں تو نماز وی گھٹ پڑھنے آ فرمایا نماز رب او قبول فرماندا ہے جس نماز دے اندر محمد عربی دی محبت شامل ہوندی ہے پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام
عرض پیا کر نما جناب اعلی نماز دی او نماز جڑی سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی محبت دل دے اندر رکھ کے پڑھی جاندی ہے۔ میرے سرکار فرماندے نے فرمایا اے نا منافقاں دی چوکیاں نمازاں ویکھ کے انہاں دے چوکھے روزے ویکھ کے انہاں دے وڈے وڈے جناب قران دے حافظ ویکھ کے گھبرا نہ جانا تے لج پال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام اے سنی دا اپنا جناب امتیاز ہے، سنی عمل دے اندر تے کمی کر سکدا ہے لیکن لج پال دی محبت دے اندر کمی نہیں ہو سکدی۔ میرے کریم نبی دی محبت دے اندر کمی نہیں ہو سکدی جناب۔ تے لج پال دی بارگاہ دے اندر جدوں منافق تے یہودی باہر نکلے لے تے او یہودی منافق کہندا ہے پاک محمد نے فیصلہ تے سنا دتا ہے لیکن میرا دل مطمئن کوئی نہیں۔ حضرت والا تشریف فرما نے پوچھو تے صحیح جناب تے دو بڑے بڑے مفتیاں دا تے ایسے مفتی بھی پاکستان دے اندر موجود نے جناب، سارے مکاتب فکر انہاں تے اتفاق کردے نے ایسے مفتی بھی جدوں آقا دی شان دا فتوا دیندے نے کئیاں دے دلاں دے اندر مروڑ اٹھدا ہے جناب۔ گل کے ٹھیک ہے لیکن ساڈا عقل نہیں پہ تسلیم کردا۔ لج پال کریم علیہ الصلوۃ والسلام دے علاوہ جدوں سرکار دا فرمان سامنے آ جاندا ہے پوچھو جناب فقہ دا وی قانون ہے پھر عقل نو نہیں ماننا پیندا ہے، آقا دے فرمان نو مقدم کرنا پیندا ہے۔ ایتھے پھر عقلاں دیاں گلاں نہیں رہندیاں، ایتھے پھر اے گل نہیں رہندی جناب اعلی کہ کون چنگا ہے تے جناب اے گل نہیں رہندی کہ میں زیادہ عقل والا میں کتاباں چوکھیاں پڑھیاں نے، ایتھے پھر گل سرکار دے فرمان دی آ جاندی ہے تے لج پال کریم علیہ الصلوۃ والسلام دے والا ایسا بندہ جنے ساری سہائے ستا پڑھ لئی لیکن سرکار دی شان سمجھ نہ آئی، جنے سارا قران اور دی تفسیراں وی پڑھ لئیاں لیکن میرے سرکار دی شان سمجھ نہ آئی۔ ایسے دے بارے ساڈا امام وی فرماندا ہے کہ بے عشق محمد جو پڑھتے ہیں بخاری، بے عشق محمد جو پڑھتے ہیں بخاری لوگ آتا ہے بخار ان کو بخاری نہیں آتی، آتا ہے بخار کوشش بھی کرنی ہے۔ لج پال کریم دے غلاموں ہر کلمہ پڑھن والے نو اے سمجھنا سرکار دا دیوانہ ہو سکدا ہے۔ لج پال کریم دے غلاموں اج لبیک یا رسول اللہ دے نعرے نے کائنات والیاں نو دس دتا ہے میرے آقا دی محبت کرن والے اوہی نے جنہاں دیاں زندگیاں یا رسول اللہ دا نعرہ لاندیاں گزر گئیاں، جنہاں دی حیاتیاں یا رسول اللہ دا نعرہ لاندیاں گزردیاں پئیاں نے۔ تے پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جڑا بندہ انہاں چیزاں تو چڑھدا ہے جناب جنہاں دے اندر سرکار دی محبت دا اظہار ہوندا ہے اس بندے نو کدی کامل ایمان والا نہ سمجھنا۔ تے پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام اپنی گل والے پاسے آواں، او یہودی منافق کہندا ہے جناب یہودیاں سرکار نے فیصلہ تے فرما دتا ہے لیکن میرے دل نو تسلی کوئی نہیں آقا دے فیصلے اوتے، جا عمر فاروق کول تو تے میں جائیے چل حضرت عمر فاروق کو جا کے فیصلہ فرق کرانے، جڑا فیصلہ فاروق فرمائے گا فیصلہ سنو ہی قبول ہوئے گا۔ وہ منافق کہندے یہودی کہندا ہے جناب ایک گل تے بڑی اوپری ہے کہ تیرے نبی نے فیصلہ فرما دیتا ہے تے تو دے صحابی کو جان دی گل پہ کرنا ہے تے یقین فرما علماء کرام بیٹھے نے علامہ اسماعیل حق رحمۃ اللہ علیہ آپ جناب اعلی ساری تفصیل لکھی جڑے میں تھوڑے سامنے پڑھدا پیا ہوں۔ لج پال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام وہ منافق کہندا ہے جناب سرکار نے فیصلہ ٹھیک ہی فرمایا ہوئے گا لیکن معاذ اللہ عمر عدالت نو زیادہ جاندا ہے، عمر فیصلہ کرن دی قوت زیادہ رکھدا ہے تے اج وی جناب اعلی تسی منافقین دے جملے جا منافقین دے منہ وچوں جملے سنو گے جناب کہندے نے سرکار دی گل تے گویا ساڈے واسطے حجت ہے لیکن فیصلہ کرن دی طاقت جناب صدیق زیادہ رکھدا سی، فیصلہ کرن دی طاقت جناب سیدنا عمر فاروق زیادہ رکھدے سن۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جناب ایتھے فیصلہ فرد بھائے تو پھر رہندا ہی نہیں جدوں آقا دی زبان چل جاندی ہے۔ لج پال کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جناب سیدنا صدیق اکبر نے بھی رب نو رب تا منیا ہے جدوں رب دی موجودگی دا پتہ مدینے والے دی زبان چ لگا۔
میں پیدا ہی مدرسے دے ماحول چ ہاں. پاک نبی دے غلامو اے جڑے مدارس نے نا جنہاں نوں اسی کہنے ہاں جی ساڈے دے چھوٹے چھوٹے مدرسے نے. او جی ماشاءاللہ ویکھو جی فلاں دی کتنی وڈیاں بلڈنگاں نے کتنے وڈے جناب اوتھے انتظامات نے جی ایک ایک دن لاکھ لاکھ روپے دا تنہ لنگر پکدا ہے. سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو او ایرانی قالینا او جناب ہیڈ ہیڈ وڈے لگے اے سی او سخت مہنگی لگیاں جناب ماربل کسے کم دے نہیں جد تک انہاں تے بیٹھ کے یا انہاں تو استفادہ کر کے سرکار دا عشق نہ سکھایا. چھوٹے چھوٹے مدرسے وارج نے قسم ہے اگے حضرت نارا مروار حسن میرے نقیب بھائی تے میں نہ چھوٹے چھوٹے بچے نو ویکھیا سب انہاں نو زیادہ جناب جوش نہ لگ پیا کہ یا رسول اللہ دا نعرہ اے پہ مار دے سبحان اللہ. تے ویکھ چار دن اترے نہ کول پھرا کے تانو نا بچہ لگ تانو پتہ جائے گا رسول اللہ دا نام سننا گوارا نہیں کرتے. خدا دی عزت دی قسم ہے میں اگے عرض کیتا ہے کچھ گلاں ایسی نے جڑیاں ممبر مصطفیٰ تے بیٹھ کے سی کر نہیں سکتے, لیکن اتنی گل ضرور کریں گے کہ اگر محبت کا درس دین والے مدارس ہیں تے انہاں علماء دے مدارس ہیں جنہاں ساری زندگی یا رسول اللہ کہن دی تعلیم دتی. ایسے واسطے جناب سیدنا صدیق اکبر دی میں تانوں گل سنائیے. عرض کردے نے یا رسول اللہ رشتے دے اندر باپ لگدا ہے لیکن جڑا جناب دی عزت کرن والا نہیں ہے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام میں رشتہ نہیں ویکھنا, میں اے ویکھنا ہے جناب نال محبت کردا ہے. سبحان اللہ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا غلام تائیں تے جناب خواجہ فرید رحمتہ اللہ علیہ فرماندے نے کہ سونے یار اگے اس ہستی نو جے تو یار مٹا جے تو یار مٹانا نہیں سکھیا بت چھوڑ دے کسبیا تسبینوں بت چھوڑ دے کسبیا تسبینوں تو ورد پکانا نہیں سکھیا بت چھوڑ دے کسبیا خبردار جناب مدرسے دی بلڈنگ وڈی ہے طلبا زیادہ پڑھتے ہیں یا پک اینڈ ڈراپ دی سہولت دیندے پئے نے آقا دے غلام اساں سہولت نہیں ویکھنی اساں ایسی تعلیم ویکھنی ہے جڑی سرکار دی محبت سکھاؤ میرے سرکار فرمایا باپ جا استاد جو کچھ بچے نو کہندا ہے مننے یا نہ مننے لیکن جو دا اپنا کردار ہوندا ہے بچہ ضرور کردا ہے. استاد جدو رسول دی جناب عزت تے مار مٹن دا جذبہ رکھن والا ہوئے جدو میرے سرکار دی ناموس تے مار مٹن دا جذبہ رکھن والا ہوئے جڑا انو ویکھ کے جناب تربیت پاون والا شاگرد ہوئے گا او بھی مرتے جائے گا لیکن آقا دی ناموس تے جناب کدی حرف نہیں آن دے گا. پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے والا ایتھے میں مثال دے طور تے تھانوں حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دی گل سناوا. لجپال کریم علیہ الصلوۃ والسلام دے نوکر آقا دی بارگاہ دے اندر گئے نے میرے سرکار نے کلمہ پڑھایا ہے. آقا نے کلمہ پڑھا کے جناب جدوں بھیجیا گھر لائے نے دو چھوٹے چھوٹے بچے نے جناب ایک 8 سالاں دا تے 6 سالاں دا اپنے چھوٹے بچیاں نو سامنے بٹھا کے کہندے نے پترو اج میں تھانوں ایک تحفہ دینا چاہنا. کہندے نے ابا جان منتظر نہ جناب عنایت فرماؤ اپنے معصوم بچیاں نو جناب میرے کریم نبی دا کلمہ پڑھایا ہے. آقا دا کلمہ پڑھایا اپنے چھوٹے شہزادیاں نو حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دے چھوٹے چھوٹے بچے جناب چھوٹیاں چھوٹیاں عمراں تے بچیاں دی عادت ہوندی ہے اج گلیاں کوچیاں دے اندر بھی جاؤ تھانوں 5 سال دا یا رسول اللہ کہن والا بچہ لبیک یا رسول اللہ دے نعرے لاندا نظر آوے گا. اج تھانوں جوان وی جناب اگے شادیاں تے پھنگڑے ہوندے سن ہن کئی شادیاں ویکھیاں نے جناب لبیک یا رسول اللہ دے نعرے لاندے لاندے برات پیاں دی ہوندیاں نے اے تے نال اعزاز وی سانو حاصل ہے تے پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ دے شہزادے جدوں میرے سرکار دا کلمہ پڑھیا ہے تے بچیاں دی عادت ہوندی ہے جو سن دے نے گلی کوچیاں دے اندر وی جناب وہی کہندے پھردے نے آقا
मुहम्मद करीम का कलमा पढ़िया जा रहे हो लजपाल करीम अलैहिस्सलातु वस्सलाम दे वाला मैं बच्चों को बुलाया है करीब बुला के बहाने नाल जनाब बच्चे ते तशद्दुद ते ज़ुल्म करना शुरू किया है हजरत अम्मार बिन यासिर रज़ी अल्लाह तआला अन्हु आप अपने घरों बाहर निकले ने जनाब जदों अपने बच्चों नु मार पेंदी वेखी है आप नेड़े गए ने फरमाया छोटे बच्चे उठाया एक गल मिंबर ते बैठ के जनाबे आला बयान करने वाली कमा हकू नहीं है लेकिन मैं इस वास्ते करदा पियावा जनाब ताकि सानू ये पता लगे आपके सहाबा ने अपने छोटे छोटे बच्चों को जनाब अपनी अखों के सामने मरता वेख्या है लेकिन उन्होंने कदमों के अंदर कभी लगदिश नहीं आया उन्होंने जज्बे कभी मांद नहीं पाया हजरत अम्मार बिन यासिर रज़ी अल्लाह तआला अन्हु आपके छोटे शहज़ादे को जनाब एक काफ़िर ने एक लत्त पकड़िया है दूजी लत्त जनाब पकड़िया है इवें अम्मार बिन यासिर के छोटे बच्चे छंडा मार के दो टुकड़े कर दिता है छोटे बच्चे के दो टुकड़े हुए ने जनाब हजरत अम्मार बिन यासिर रज़ी अल्लाह तआला अन्हु ने जब ये मंजर वेख्या आप मुस्कुराने ते अल्लाह दी बारगाह दे अंदर शुक्र अदा कीता है मेरे मालिक दी बारगाह दे अंदर सर उठाया है जनाब ते शुक्र अदा करदे पए ने हर करदे ने मेरे मालिक वाला मैं तेरा शुक्र अदा करना है मेरे मालिक तू मैनूं इजाज़त बख्शिया है एक जनाब उन्हां दा सरगना कहंदा है अम्मार असी ते तेरे बच्चे नूं दो टुकड़े कर दित्ता है ते तू हसदा पिया है मुस्कुरांदा पिया है कहंदा है इस वास्ते मुस्कुरांदा पिया वा मेरा बच्चा जो के है सी ते जनाब 6 साल दा लेकिन जानवर के गया है ते मोहम्मद दी इज्जत को अपनी जानवर के गया है पाल करीम अलैहिस्सलातु वस्सलाम दा वलाम हजरत अम्मार बिन यासिर रज़ी अल्लाह तआला अन्हु आप दे दूजे बच्चे नु जनाब आला तशद्दुद दा निशाना बनाया गया अल्लामा गुलाम रसूल सैयदी साहब रहमतुल्लाह तआला अलैह आप जनाब आला इस दौर दे सब तो बड़े मैता खंगा इस सदी दा मुहदीस गुज़रिया है अल्लामा गुलाम रसूल सैयदी रहमतुल्लाह तआला अलैह आप दे इस हदीस शरीफ दी वलाद फरमांदे ने आप फरमांदे ने लोको रब्बे कायनात दी इज्जत दी कसम है इतना जनाब सजीदा मुहदीस हो गया जेड़ा लजपाल करीम जान ते कट सकते हो लेकिन मेरे मोहम्मद की मोहब्बत नहीं निकाल सकते आपकी रूह बदन च परवाज पे कर दिए मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम मुबारक देना रब्बे कायनात ने थोड़े ते जन्नत वादे फरमा दिते प्यारे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दा गुलाम ओ सहाबी नु मोहब्बत दा दर्स मिलया है लजपाल करीम दी बारगाह दे अंदर ते रब्बे कायनात दी इज्जत दी कसम है मैं बिला तफसील अर्ज करना वा जनाब आला आज भी मोहब्बत दा दर्स अगर मिल सकदा है ते या रसूल अल्लाह कहण वाले दे दरवाजे तो मिल सकदा है मेरे प्यारे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दा गुलाम जदों जान देनी पैंदी है जनाब आला बड़िया बड़िया नु लग पता जांदा है मैं किसी सियासी पार्टी की हमायत नहीं पिया करता लेकिन जज्बे जड़े मैं अखा नाल वेखे ने उन्हां चो चीदा चीदा दो गल्लां करके जनाब मैं थोड़े कोलों इजाजत तलब करांगा ये जनाब फैजाबाद जिहड़ा धरना आया है इत्थे कोई किसी पार्टी ना पार्टी वाला बन के नहीं गया इत्थे जिहड़ा भी गया है जनाब इस जज्बे नाल गया है साडी पार्टी मुहम्मद अरबी दी ज़ात है साडी पार्टी आका दी ज़ात है जदों आका दे नामूस ते हमला पे आंदा होवे असां अखा नाल वेखे जनाब बड़े बड़े मशायख ते बड़े बड़े उलमा उत्थे इकट्ठे होए ते
لجپال کریم علیہ الصلوۃ والسلام دا غلام اوتھے ایک 8 سال دا چھوٹا جہا بچہ اے پنڈی کھیت دے نال ٹھوک پڑی جناب 8 سال دا چھوٹا جہا بچہ جناب تے دوے سارے مندر اونے اپنے جناب کسے وڈیرے کولوں سنیا اوتھے بچیاں نے جاناں دتیاں نے تے لبیک یا رسول اللہ دے نارے مارے ختم نبوت دے جناب میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام آپ دی عزت تو جناب تے دو جانا واریاں نے تے نارے لبیک تے مارے نے او چھوٹا جہا بچہ جدی عمر کہندے نے بمشکل 6 سال وی نہیں جناب اچانک کسی بیماری دے اندر مبتلا ہویا ایتھے گواہ وی بیٹھے نے میں او جناب چلیس وچ میں بات کرن واسطے گیا انہاں دسن والے نے مینوں دسیا حضرت رب کائنات دی عزت دی قسم ہے اسی قصے سنا دے سان گھر کہ جناب دھرنے تے فلاں جناب جوان نے جان دتی نعرہ لبیک تے ماریا فلاں نے جان دتی تے تاجدار ختم نبوت نعرہ ماریا ساڈا 6 سال دا بچہ جدو درد دی شدت دے نال جدو موت دے غالب آئی جناب بیماری حد تو بڑھ گئی ہے فرمایا کہندے نے جدو جان دین لگا ہے تے او بھی کہندا ہے تاجدار ختم نبوت جناب فلاں مقام تے جان دتی گئی ہے تنارے لبیک تے مارے گئے نے کہندے نے جناب اسی ایک قصے سنا دا سا عمر 6 سال جناب تے بیمار وی سخت ہے لیکن جدو جان دین لگا ہے تے دل دے اندر گل راسخ ہو گئی سی ایتھے دماغ دے اندر گل آ گئی سی جدو جان دینی ہے تے لجپال کریم دا نعرہ مار کے جان دینی ہے جدو جان دینی ہے آقا دا نعرہ مار کے جان دینی ہے پھر حساب جانے تے حساب والا جانے تائی تے جناب اعلی استاد دیوانہ سرائے کی فرماندا ہے کہ کوئی میٹھا میٹھا پانی ہو جندلا دے مدنی دینا جناب خراج تحسین انہاں والدین نو بھی پیش کرنے جناب والدین نے اپنے چھوٹے چھوٹے بچے جناب مدارس کے حوالے کیتے نے اوکھا ہوندا ہے جناب جگر دے ٹکڑے نو اپنے کولوں جدا کرنا لیکن انہاں نو بھی خراج تحسین پیش کرنے جناب تھوڑا بچہ مدرسے دے اندر بیٹھا ہے جو کہ اج کھانا اوندا نہیں کھا سکے گا جویں گھر دا بچہ کھاندا پیا ہے جو کہ بستر اوندا نہیں اونوں ملے گا جڑا اونوں گھر پہ ملدا ہے جو کہ او سہولتاں نہیں ملن گئیاں جڑیاں گھر پہ ملدیاں نے لیکن رب کائنات دی عزت دی قسم جدو بدن چرو جدا ہو جائے گی اس ویلے باقی تے جائیداد دے مالک بنن گے تھوڑی میت والے سوئی بنے گا جڑا اس طرح دے والا انہاں مدارس چ تربیت پا کے جان والا ہوئے گا ایتھے اکھاں نال ویکھیا گیا ہے جناب ایتھے جناب جنہاں نوں دنیا دا محض دنیا دا علم پڑھایا جاندا ہے جنہاں نوں دین دے علم دے نال نابلد رکھیا جاندا ہے ایسے بندے جناب پردے نے تے انہاں دے دنیا پرست پتر اپنے باپ دے جناب والا تفصیل دا وی انتظار پہ کردے ہوندے نے کیڑا ویلا آئے گا جناب ابا مر جائے گا لیکن آقا کریم علیہ السلام دے غلام رب کائنات دی عزت دی قسم ہے علامہ عبد الغفور ہزاری رحمت اللہ تعالی علیہ آپ دی حیات طیبہ وچ میں پڑھیا ہے آپ دے والد گرامی دا جدو مثال ہویا والد گرامی دی میت سامنے پئی ہے حضرت نے میت تاں اٹھان دتی ہے جدو الحمد لے کے والناس تا خود قرآن شریف پڑھ کے سالے ثواب فرما دتا اس واسطے مدارس نے کدی جناب اندر اس کی بیٹھ نہیں کرنی ایک قدری سمجھنا کہ یہ تجی مدرسے دے مولوی نے علامہ انوار حسین مقصودی صاحب بہت خوشی کے سنوں بہت خوشی کے اس علاقے دے ساڑے جامعہ دے فضلاء نے بہت کام کی تے علامہ زید اقبال صاحب بیٹھے نے میرے بھی آپ نے اپنے علاقے دے اندر بروالہ دے اندر ایک خوبصورت ادارہ قائم کیتا ہے جڑا دن دنی رات چگنی ترقی پہ کر دیا علامہ انوار حسین مقصودی صاحب کئی سال پہلے جناب پروجیکٹ شروع کیتا ہے تے اج ساڈی اکھاں دے سامنے ہے اور چونکہ یہ ساڈے ادارے دے فاضل نے تے میں ایک شعر انہاں دی نظر کرنا ہوں کہ ہمارا خون بھی شامل ہے تزئین گلستاں میں چمن میں جب بہار آئے ہمیں بھی یاد کر رہے یہ ساڈا خون بھی شامل ہے جناب میرا تو کی یہ ساڈے بزرگاں دی محنت نے انہاں دا خون بھی یقیناً انہاں باغاں دی تزئین دے اندر شامل ہے تو جناب جدو بہار آئے جدو تھوڑے فضلاء دی کثرت ہوئے تو فقیراں نوں یاد کر لینا اللہ کو اسلام نوں یاد کر لینا
آپ آباب نال گزارش ہے وہ کہ یہ پیغام میرے تو زیادہ مؤثر طریقے نال علامہ جعفر حسین قریشی صاحب مقدس اللہ العالی آپ تھوڑے تک پہنچان گے، لیکن اپنا فرض ادا کردے ہوئے اپنا اخلاقی فرض ادا کردے ہوئے میں یہ پیغام تھوڑے تک پہنچانا ضروری سمجھا گا کہ اس ادارے نال خوب تعاون فرماؤ اور اہل سنت و جماعت کا ہر ادارہ چاہے وہ جتنے بھی قائم شدہ ہے بروالے علامہ زید صاحب کا اتحاد منوار صاحب کا اس علاقے کے اندر الحمدللہ جال بچھے مدارس اہل سنت کا ہر علاقے نال اپنی معاونت میں یقینی بناؤ کیوں کہ حقیقی قوم کے معمار نکلنے دے انشاءاللہ مدارس جو نکلنے دے میں یقیناً اپنی کم علمی طالب علمی دی وجہ نال اپنے موجود او حق ادا نہیں کر سکیا۔ بہرحال سید والد صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ ایک شعر علامہ نوار صاحب خصوصی طور پہ میں حکم کیتا ہے وہ میں آپ احباب کے گوش گزار کر کے اجازت چاہوں گا۔ مشائخ عزام آپ کی بڑی کرم نوازی کہ بندہ ناچیز دی سما خراشی طویل وقت واسطے جناب برداشت فرمائیے۔ سید والد شاہ صاحب کا شعر سننا شعر پنجاب سید والد شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے جناب کوزے دے اندر پورا دریا بند کر رکھ دیتا ہے، چار فکرے آپ نے جناب لکھے نے اور حد کر دیتی ہے، وہ سنا کے میں جناب کو اجازت چاہنا ہوں۔ سبحان اللہ کا سوچی بول سید وار شاہ فرما دے نے تیرویں صدی دا دور لنگیا گئی دنیا تو میرے میاں ایک لفظ شراتا جان دینے ہو گلاں کر دے پڑے دھیاں ماپیاں تو منہ پر منگ تے پیو پتراں کے فیر میاں وارث شاہ اے طور ہے کدڑاں دا ہو چلتے نشیر مالک مولا اس ادارے نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، رب کائنات علامہ انوار حسین مقصودی صاحب نے جس پہ آج مزید حرارتہ نصیب فرمائے اور مالک مولا اہل سنت و جماعت واسطے اس ادارے نو مفید تر بنائے۔ آپ خصوصی طور پہ ادنال تعاون فرماؤ، تعاون انہیں دو قسم دا، ایک ہوتا ہے مالی تے ایک ہوتا ہے افرادی۔ مالی تعاون یہ ہوتا ہے کہ تسی اپنے مال نال اس ادارے نال تعاون فرماؤ تے افرادی تعاون یہ ہوتا ہے کہ تسی اپنے بچے اس ادارے نال پڑھان واسطے دیو۔ اگے پھر علامہ انوار حسین مقصودی صاحب کی ہمت ہے کہ جناب تسی جیندے کہڑے حال چ ہو تے اے تھانوں جناب واپس کہڑے حال چ کر دینے انشاءاللہ دیو کہ اسی طرح جس طرح ساڈے جٹا دے پتر ہوندے نے، لیکن جدو واپس تھانوں ملن گے تے انشاءاللہ ہور نہیں تے کم از کم لبیک یا رسول اللہ دا نعرہ لاندے واخر دعوانا الحمدللہ۔